لو ہاں جی، اج ساڈے چاچو دی واپسی اے۔ اج ساڈے باؤ، اج ساڈے چاچو دی واپسی اے تے انشاءاللہ تعالیٰ راتی جیہڑا نا انشاءاللہ اسی جا رہے آں تے چاچو نوں چھوڑن واسطے ایئرپورٹ تے۔ تے سب توں مین جیہڑی چیز اے کہ اج اسی کر رہے آں سیری جیہڑی کر رہے آں نا، اوہ کر رہے آں کرتارپور۔ تے میں آکھنا جی کیا بات اے بابا جی، کہ جیہڑا نا کیا بات اے، اج اسی جا رہے آں سیری کرتارپور کرن۔ ایہہ تک سارے ساڈے نمائندے کھلوتے نیں۔ تسی السلام علیکم، کی حال چال اے پیارے دوستو؟ اج بڑا دکھ والا دن وی اے ساڈے واسطے۔ خوشی والا۔ خوشی والا وی دن اے تے دکھ والا وی دن اے۔ اچھا۔ ساڈے چاچو جا رہے نیں، ایہہ بندے خراب ہو گئے ساڈے ایتھے، بے رونقیاں ہو جانیاں، کی کریے، پریشان آں، پر اک مزہ وی اے۔ چاچو اج سانوں سیری کرا رہے نیں کرتارپور۔ کیہڑی جگہ؟ VIP Kartarpur. Kartarpur. واہ جی واہ۔ اج کرتارپور سرکار جیہڑا نا سیری ہوئے گی تے ایہہ اسی تہانوں دسنا نہیں اے کہ وی ایہہ کتھے اے۔ ایہہ تسی کمنٹس کرو تے باقی تہانوں اوتھے چل کے دساں گے کہ وی ایہہ کیہڑی جگہ اے۔ او چاچو کتھے گئے او؟ ایہہ آ گئے چاچو ساڈے۔ او چاچو ساڈے آ گئے جی، چاچو آ رہے۔ میں بندیاں نوں دسنا وی کرتارپور ہے کیہڑی جگہ تے اے۔ سرپرائز اے، اوتھے پہنچ کے تہانوں دساں گے۔ ایہہ تساں کمنٹس دسنا سانوں۔ تے مزے دی گل اے، پورے بھاراں نال جا رہے سارے ماشاءاللہ۔ سارے ماشاءاللہ۔ ساریاں دا پیار اے۔ ایہہ چاچو دی زندگی چ، ہاں، چاچو دی زندگی چ پہلا ایسا ٹرپ اے وی سارے دوست چھوڑن جا رہے آں۔ پورا محلہ۔ پورا محلہ جا رہیا اج۔ جنے جوان سب آ رہے۔ واہ جی واہ۔ انہاں کہیا چاچو پشاور تک جانا، لگے جا کے۔ ٹینشن کوئی نہیں۔ جے پشاور چھوڑن جاندے ہور مزہ آؤنا سی۔ ہائے ہائے ہائے۔ نمکین کڑاہی ہونی سی۔ ہائے ہائے ہائے۔ ایہہ میں بدل گیا۔ میں کہیا نیڑے جان چھڑا لئیے۔ باقی ہن تہانوں، تسی ویڈیو دے نال رہو تے باقی تہانوں نال نال اپڈیٹ دیندے جاں گے ساری۔ تے دیکھو کہ وی جیہڑا نا اسی کتھے جا رہے آں، تسی کمنٹس کر کے لازمی دسو وی کیہڑی جگہ پہنچ رہے آں۔ ٹھیک اے سردار جی، باقی فیر ملنے آں رات نوں انشاءاللہ۔ شامی ملاں گے جی سارے بھراواں نوں۔ انشاءاللہ جی۔ 2000 years later. دیکھو جی، سامان آ گیا گڈی چاچو دا۔ ہے تھوڑا زیادہ اے، لیکن دعا کرو۔ اللہ خیر کرسی انشاءاللہ۔ تے گڈی تیار اے، تک لو ماشاءاللہ۔ بھائی جان کھلوتے نیں، میں تے ستے ہونے نیں، پر جاگ رہے بھائی جان۔ تے ایہہ عوام ساری تکو ہاں جی تیار اے۔ پورے بھاراں نال سارے تیار نیں۔ چاچو پہنچ آئے جی، تک لو انٹری ہو گئی چاچو دی۔ تے باقی فیر جیہڑا نا انشاءاللہ تہانوں نال نال ساری اپڈیٹ دینے آں۔ ایہہ تک لو چاچو پورے بھاراں نال پہنچ آئے تے ساری عوام تیار اے، ایہہ دیکھ سکدے او۔ جی ہاں۔ اوکے کرو۔ لو جی، عوام جیہڑی اے نا، آون لگ پئی اے گڈی وچ۔ ارکم۔ ادھر ذرا۔ 7، 7:30 تک آ جاواں گے۔ انشاءاللہ۔ اللہ خیر کرسی۔ ایہہ دیکھو ہاں جی، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ لو ہاں جی، ماشاءاللہ گڈی سٹارٹ ہو گئی اے۔ ٹر پئی اے۔ تے اسی نکل پئے آں جی۔ چاچو ہو گئے، چاچو ہو گئے جی روانہ۔ ماموں جی، تساں ایدھر بہنا۔ کتھے؟ ایدھر آؤ۔ روڈ تے، ایدھر آؤ۔ دیکھو جی ماشاءاللہ سارے کس طرح پورے تیاری وچ بیٹھے نیں، پورے بھاراں نال۔ ایہہ چیک کرو۔ او جی، چاچو دا زندگی دا فل سب توں اچھا سفر ہونا اے۔ انشاءاللہ تعالیٰ۔ اللہ پاک خیر خیریت نال۔ اوکے کرو۔ اوکے کرو جی۔ ایہہ سارے شیخ صاحب نیں۔ ادھر یاراں دے یار۔ ایہی گل اے۔ ہر واری نس جاندا اے، راہ چ ناشتہ کردا اے، کہندا اے، "یار میں اوتھے جا کے کرنا۔" اج گھیر لیا۔ سمجھ آ گئی؟ اج جناب اسی ون ہو گئے آں۔ لو جی، باقی ہن سفر رواں دواں اے تے باقی ملنے آں تہانوں ہن انشاءاللہ اوتھے اگے چل کے۔ اج بڑے بڑے کم پینے نیں۔ او ہاں جی، ایہہ دیکھو جی، چاچو ساڈے اتر آئے نیں ماشاءاللہ۔ ایس ٹائم کیہڑی جگہ پہنچے آں جی؟ مندرا جی، مندرا پہنچ آئے آں۔ مندرا پہنچ آئے آں تے ہور سیلف سروس دیکھنے آں، کیہڑا بھرا کیہڑی کیہڑی شے لیندا اے اپنے پیسیاں دی۔ نہ جی۔ ہاں، سیلف سروس، امریکن سسٹم۔ لو جی، ایس ٹائم مندرے اسی پٹرول پمپ تے کھلوتے آں تے ہن ہو لگا چل ٹائم تھوڑا جیہا کہ ساریاں دی سستی اڈے، نیندر اڈے۔ تے باقی دیکھنے آں کہ بھئی کے ماحول اے۔ ہلکی ہلکی بارش لگی اے، ہلکی ہلکی بارش لگی اے بابا جی، کہ بھئی جیہڑا نا کیا بات اے۔ کوئی شے نہیں لینی۔ کہندا اساں کوئی شے نہیں لینی۔ لو جی، سارے نکل آئے گڈی چوں باہر۔ او نفیس صاحب، آ جاؤ نا۔ تے ہن ایس ٹائم اسی اندر جا رہے آں جناب عالی، تے دیکھنے آں بھئی کے ماحول اے، کے پروٹوکول اے۔ السلام علیکم۔ لو جی، ایس ٹائم اسی ایتھے کجھ چل آؤٹ ہوئے گا تے عوام ساری اندر آ گئی اے۔ چاچو، شاہد بھائی۔ تے بہترین ماحول اے ماشاءاللہ۔ تے باقی ہن دیکھنے آں کہ سارے چوائس کردے نیں۔ دیکھو جی، اسی پہنچ آئے آں کرتارپور۔ ہیں جی، ایہو اے نا؟ ایہہ ساری جنتا جا رہی اے اگے تے راولپنڈی کرتارپور ایس ٹائم اسی پہنچ آئے آں۔ تے پر سپیشل لسی پین واسطے ایتھے آئے آں۔ پر پگ والی سرکار تے نظر کجھ وی نہیں آندی سانوں۔ ہیں؟ لو۔ تے دیکھنے آں جی، ایتھے سانوں کیہڑے کوئی نظر آندا اے۔ رونق تے ہے وے، پر، ہیں؟ تساں دوڑاں لائیاں ساریاں۔ لو ہاں جی، وی دیکھنے آں جانا کتھے اے۔ آ تے گئے آں اسی، پر اجے کوئی پتہ نہیں کہ وی کیہڑی سائیڈ تے اسی جانا اے۔ آدھا پائے چنے سارا کجھ اے جی۔ اے لو ہاں جی، پائے تے کیا کیا چیزاں تہانوں ایتھے نظر آن گیاں۔ ساڈے تے اوتھے لوکی ادھی نیندر پھنڈدے پئے ہونے نیں۔ تے ایتھے سرکار رونق ہوئی اے، پتہ لگدا اے کہ وی دیہاڑ اے جس طرح۔ ہیں؟ ایتھے بابا جی پتہ لگ، ایتھے تے بابا جی پتہ لگ رہیا کہ جس طرح دیہاڑ۔ چاچو، کے کہندے او؟ ایتھے تے دیہاڑ پتہ لگدی پئی ہوئی۔ پتہ لگدا اے بھائی، روشنیوں کے شہر میں آ گئے ہیں یہاں پہ۔ ہاں جی۔ کسے نہیں پتہ جی، جپھی پا کے۔ اے لو جی، کرتارپور اسی پہنچ آئے آں۔ ہن دیکھنے ایتھے کے ڈیل ہوندی اے جی۔ لو ہاں جی، چیک کرو۔ لو جی، دیکھنے آں کہ بھئی اجے تک تے کوئی سٹے نہیں ہو رہیا۔ نفیس صاحب پتہ نہیں کتھے رکانا سانوں جا کے۔ ہیں؟ نہیں، پگ تے لبھی جے نا۔ دیکھو جی، تسی رش دیکھو کہ بھئی جیہڑا نا پتہ لگدا اے کہ بھئی عوام ساری اجے سویر ہوئی۔ اوہ بڑا سارا جواب کھلوتے ہیں۔ کتھے؟ نہیں ہو۔ عوام بھاجی رش ہے بڑا زیادہ۔ تے کہ آؤ۔ ہر شے جگمگ اے بھاجی۔ انجوائے۔ پتہ ہی نہیں لگدا کہ دن اے، رات اے۔ ہاں جی، تے رات دے 2:30 وجدے۔ 2:30 دا ٹائم ہو گیا۔ ایتھے سویر ہوئی اے۔ جی ہاں۔ شیخ صاحب، کے کہندے او؟ میں نا جو بہترین، چیک کرو نا۔ چیک کرو۔ بولا تو بولا۔ ہاں۔ اوکے کرو۔ سب کو ملے گا، سب کو ملے گا۔ ہائے، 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 ہائے۔ اوہ تکو دوواں ہتھاں نال ہی بھائی ہونی جو۔ دوواں ہتھاں نال بھائی، دوواں ہتھاں نال۔ ایہہ ہی ہے، ایہہ ہی ہے۔ ایہہ ہی ہے۔ ایہہ۔ لو ہاں جی، اسی پہنچ آئے جی۔ لو جی، ایہہ موجاں نیں ساریاں ایتھے دیاں بابا جی۔ ہائے، ہائے، ہائے۔ لو جی، عوام دا رش ویکھو ایتھے۔ Heart attack. لو ہاں جی، دیکھو تسی تے ملائیاں ویکھو تسی۔ ملائی دیکھو تسی اوپر۔ ملائی پاؤ۔ دو جنا پایو ملائی۔ ہاں، دو جنا پایو۔ دیکھو جی کہ وی جو ہے نا چل مار رہے سارے، آ تک لو لسی انجوائے کر رہے سارے بابا جی۔ واہ۔ واہ۔ مزہ آ گیا جی لسی پین the جی۔ دیکھو جی، ہن اسی آ گئے ناشتہ کرن۔ سلفی کھوئے والے پاس آ گئے جناب۔ ایہہ چکو، ایہہ تکو چنے۔ چنے، چنیاں دی دال ہے۔ ہیں؟ واہ جی واہ۔ تک لو جی سلفی اسپیشل کھوئے والے، رش پیا اجے بڑا۔ تے باقی دیکھنے آں کہ وی چلو جی چلو۔ ہاں جی، آ گئے جی سرکار کوفتے چنے۔ اوہ مغز جے جی، ایہہ اوہ جے جی۔ تے میں نا جی، کیا بات ہے جی، کیا بات ہے جی۔ دیکھنے آں جی وی ہن چاہ کیسی ایتھے لبھدی ہے، کیونکہ جیہڑا اسی گئے آں نا کرتارپور، آ جی۔ اوہ ظلم ہی کیتا اپنے آپ نال۔ جیہڑا جیہڑا ساڈی ویڈیو تکے، اوہ کرتارپور نہ جائے۔ بالکل بیکار سروس ہے، بیکار لسی، اور صرف ناچا ٹاپا ہی ہے، ہور کجھ وی نہیں۔ تے ناشتہ وی کوئی نہیں۔ لسی، ملائی اتنی کی پوا چھوڑدے نیں کہ ہارٹ اٹیک پروگرام، ٹھیک ہے۔ ناشتہ بیکار، پتہ نہیں لوک کس طرح کھاندے نیں، میری سمجھ توں باہر ہے۔ جیہڑا اوتھے نہیں نا گیا، اوہ نہ جاوے۔ جیہڑا اوتھے گیا، اوہ پچھتایا، اسی پچھتا رہے ہاں۔ اوکے کرو۔ ناں ہی سنیا سی بڑا کرتارپور دا، پر آنا اوہ کرتارپور نہیں ہونا چاہیدا، بیکارپور اس علاقے دا ناں ہونا چاہیدا۔ کوئی مزہ نہیں آیا، کوئی جو ہے نا بس آوارگی آوارگی ہے۔ ہن اساں چاہ پیاں گے تے فیر انشاءاللہ تعالیٰ دیکھنے آں جی۔ تے آخرکار اوہ لمحات آ گئے جے کہ وی تک لو، اسی اس ٹائم ایئرپورٹ تے پہنچ آئے آں تے چاچو جیہڑے نیں جا رہے نیں، الوداع ہو رہے نیں تے بڑا اچھا ٹائم گزریا اج۔ میں آنا جی۔ روئیو نا۔ ایہہ ناشتہ مس نہیں کیتا۔ آٹا چنگی دے نال۔ ایہہ میرا پتر آصف ہے۔ ایہہ کیہڑی دال ہے جی؟ ہاں جی، تسی ایدھر آؤ۔ انہاں دال کدھر جانا ای؟ اج کے کھانا ای؟ اج کے کھانا ای؟ ایہہ سارے پچھدے نیں، اج کی دال ای؟ میں وی کھانا۔ صاحب کہندے میں وی بہت کھادا۔ چاچو، اج کیہڑے پاسے؟ مہینے مہینے دے کباب ہو جان، مہینے دی مشین میں لیا لے دے۔ صوفی دے۔ ایہہ یاداں ہی رہ جان گیاں۔ ایہہ یاداں ہی رہ جان گیاں، یاداں ہی رہ ویڈیو پسند آئے، لائک کرو، کمنٹ کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے اسی ایک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔